فرمایا والذین معه اشداء علی الکفار رحماء بینہم، نبی علیہ الصلوۃ والسلام دے ساتھیوں نے جڑے کافراں واسطے سخت نے تے مومناں واسطے نرم نے، کافراں واسطے سخت نے رحماء بینہم، تے جدوں کافراں واسطے سخت نے تے لازم گل ہے ہر ایکشن دا ری ایکشن ہوندا ہے، جدوں صحابہ کافراں واسطے سخت نے تے کافر صحابہ واسطے نرم ہو سکدے؟ کافر بھی تے صحابہ واسطے نرم نہیں نہ ہو سکتے۔ فرمایا رحماء بینہم، تے آپس نرم نے، صحابہ مومناں واسطے نرم نے، تے کوئی مومن جڑا ہے او دا دل کسے مومن مسلمان دا صحابہ واسطے بولو سخت ہو سکدا نہیں ہو سکدا۔ اور اللہ فرماتے نے تراہم رکعن سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا، فرمایا میرے نبی علیہ الصلوۃ والسلام دے صحابہ نے جدوں انہاں نو ویکھنا ہوئے تانوں رکوع وچ نظر آؤن گے، سجدے چ نظر آؤن گے، قیام کردے نظر آؤن گے، اللہ نو مناندے نظر آؤن گے۔ فرمایا من اثر السجود، انہاں دے عبادت دا تذکرہ، انہاں دے سجدیاں دا تذکرہ، ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل، فرمایا انہاں دیاں عبادتاں دا تذکرہ اساں تورات چ بھی کیتا ہے تے انجیل چ بھی کیتا ہے۔ نبی علیہ الصلوۃ والسلام دے صحابہ دی او مقدس جماعت ہے جنہاں دے ایمان دا تذکرہ، جنہاں دی عبادت دا تذکرہ، جنہاں دی نیکی دا تذکرہ اللہ تبارک و تعالی نے تورات چ بھی کیتا ہے تے انجیل چ بھی کیتا ہے، یعنی قرآن دے آن تو پہلا صحابہ اکرام دیاں عبادات دا تذکرہ رب کر رہے سن۔ کیوں کہ اللہ جان دے سن نبی علیہ الصلوۃ والسلام دے صحابہ کیسے ہون گے، انہاں دا ایمان کیسا ہوئے گا، انہاں دا عمل کیسا ہوئے گا، کیونکہ اللہ علیم بذات الصدور ہے۔ اور آیت کا ذرا غور کرنا، فرمایا ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل کزرع اخرج شطأہ فآزرہ فاستغلظ فاستوى على سوقه ليعجب الزراع ليغيظ بهم الكفار، فرمایا انہاں دی کامیابی ویکھ کے کافر جڑے نے جلدے نے، کافر سڑدے نے، کافراں نوں تکلیف ہوندی ہے۔ ليغيظ بهم الكفار، صحابہ دی جماعت نو ویکھ کے، صحابہ دیاں کامیابیاں نو ویکھ کے، انہاں دی فوز و فلاح نو ویکھ کے، انہاں دے مقام تے مرتبے تے عزت تے احترام نو ویکھ کے، انہاں دا نبی نال پیار تے نبی دا صحابہ نال پیار ویکھ کے، فرمایا اللہ کہندے نے کافر جڑا لیغیظ بہم الکفار، غیظ و غضب چاہندا ہے، غصہ کردا ہے اور انہوں بڑی تکلیف ہوندی ہے کافراں نو۔ فرمایا وعد اللہ الذین آمنوا وعملوا الصالحات، فرمایا اللہ تعالی نے وعدہ کیتا ہے مومناں دے نال، وعد اللہ الذین آمنوا، اللہ نے مومناں نال وعدہ کیتا ہے، وعملوا الصالحات، نیک عمل کرنے والے نال وعدہ کیتا ہے، کدا منہم مغفرۃ واجر عظیم، اساں وعدہ کیتا ہے مومناں نال تے صحابہ نال، نیک عمل کرنے والیاں نال تے پیغمبر دے یاراں دے نال اجر عظیم دا، او کنا کو بڑا اجر ہوئے گا اللہ ہی او دی بڑائی نو جاندے نے، اس اجر نو اللہ نے کتنا بڑھانا ہے۔ اور آئیے ذرا غور کر دے جانا میرے تواڈے محبوب نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابہ اکرام دیاں عظمتاں شاناں اور انہاں دا مقام جڑا ہے کتنا زیادہ ہے اللہ تعالیٰ نے بنایا۔ میرے تواڈے محبوب نبی علیہ الصلوۃ والسلام صحابہ اکرام دی جماعت دے نال آپ علیہ الصلوۃ والسلام حج دی نیت دے نال گئے نے، اور آئیے غور کرنا سورۃ الفتح دے اندر اس بات دا تذکرہ ہے، فرمایا لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرۃ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واصابہم فتحا قریبا، فانزل السکینۃ علیہم، اللہ کہندے نے جدوں میرے پیغمبر جا رہے سن کادے واسطے، عمرے واسطے تشریف لے جا رہے سن، آپ علیہ السلام نو رستے چ روک دتا گیا، سفیر بن کے حضرت عثمان گئے، میں بات مختصر کراں گا تے میرے آقا علیہ السلام نو پتہ چلیا کہ آپ علیہ السلام دا بھیجیا ہویا سفیر جناب عثمان نو شہید کر دیتا گیا ہے۔ میرے نبی نے 1400 صحابہ میرے آقا علیہ الصلوۃ والسلام دے نال نے تے 1400 دے کولوں میرے آقا علیہ السلام بیعت لے رہے نے
किस चीज़ की मौत की बैत लै रहे हैं। इत्थों ये भी पता लगा कि नबी अलैहिस्सलातु वस्सलाम दा एक सहाबी दे बारे कितनी ज्यादा तड़प ते कितनी मुहब्बत है कि पता लग गया जालिमा ने जालिमाना तौर ते उस्मान नूं शहीद कर दिता। ते नबी पाक 1400 कोलों मौत की बैत पे लेंदे ने कि असी उस्मान दा बदला लैन तो बगैर वापस नहीं जावांगे, लिहाजा जो उस्मान नूं शहीद किया गया ते असी उस्मान दी शहादत दा बदला लैके जावांगे। अल्लाह कहते हैं जदों मेरे पैगंबर दे सहाबा ने बैत की थी मौत दी, माल लेने के लिए नहीं, दौलत लेने के लिए नहीं, जायदाद के लिए नहीं, सदारतों वजारतों दुनिया के ओहदों के लिए नहीं, बल्कि पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम के सहाब ने जब बैत की मेरे नबी के हाथ पर हाथ रख के, वो मौत की बैत थी, पैगंबर का साथ देने की बैत थी, हजरत उस्मान की शहादत की जो खबर फैली थी उसका बदला लेने की बैत थी। और मेरे नबी अलैहिस्सलातु वस्सलाम ने जदों सारे सहाबा ने हाथ रखिया ते आप अलैहिस्सलाम ने उन्हां दे हाथ दे उत्ते हाथ रखिया तो रब ने कुरान पाक च क्या फरमाया, मेरे नबी सहाबा ने तेरे हाथ ते हाथ रखे है और ऊपर तुसा हाथ रखे है। ते अल्लाह फरमांदे ने यदुल्लाह फौका ऐदीहिम, पैगंबर जिथे तुहाडा हाथ है तुहाडे असहाब दा हाथ है और ऊपर तुहाडा हाथ आ गया, फरमाया यदुल्लाह फौका ऐदीहिम, इन्हां सारियां दे उत्ते तुहाडे रब दा हाथ आ गया। ते जेड़ा हाथ नबी दे से थल्ले नबी पाक दा हाथ, उत्ते सहाबा दे हाथ, उत्ते फिर रसूलुल्लाह दा हाथ, ते रब कहंदे ने यदुल्लाह फौका ऐदीहिम, पैगंबर इन्हां सारे हत्थां ते तुहाडे रब दा हाथ है। ते जेड़ा हाथ नबी दे हाथ ते खुदा दे हाथ विच आ जाए ओ हाथ बोलो कदी गलत पासे जा सकदा। और मेरे नबी अलैहिस्सलातु वस्सलाम ने इस तरह मोहब्बत का इजहार फरमाया सहाब एक एक सहाबी नाल, क्योंकि रसूलुल्लाह नाल सहाबा दा भी प्यार और मोहब्बत, इस मोहब्बत के अंदाज नो किसी अपने अंदाज दे नाल जनाब कैमरे नाल खिंचे है। ओए हाथ तेरे दे जो हाथ रखन ऐ नबी प्यारे, हाथ ओना दे ते हाथ है साडा ते ओ सानू बड़े प्यारे। मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम दे नाल इस तरह से सहाबा इकराम दी मोहब्बत है। मेरे अल्लाह ने नबी अलैहिस्सलातु वस्सलाम दा जिवें तमाम नबियां विचों मुसलमान दा अकीदा नजरिया सहाबा दे मुतल्लक की होना चाहिए, अल्लाह दे मुतल्लक रसूलुल्लाह दे मुतल्लक की होना चाहिए कि अल्लाह कल्ला है, ओदा कोई शरीक नहीं, जमीनों आसमान दा हकीकी बादशाह कल्ला ला शरीक है। ते नबी अलैहिस्सलातु वस्सलाम अल्लाह दे आखिरी नबी ने, आप दे रिसालत खत्म है ते आप दी इताअत दे अंदर नबी अलैहिस्सलाम दा कोई और शरीक नहीं। ते मुसलमान दा अकीदा सहाबा दे मुतल्लक की होना चाहिए कि नबी पाक दे सारे सहाबा जेड़े ने और रब दी जन्नत दे वारिस ने। जिवें नबी पाक दा मुकाम सारी कायनात दे इंसानां चों, अंबिया चों, औलिया चों, अतकिया चों ज्यादा है, इवें नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दी उम्मत दा मुकाम सारियां उम्मतां चों ज्यादा है। और रसूलुल्लाह दी सारी उम्मत विचों नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे सहाबा दा मुकाम सब तो ज्यादा है। और सारे सहाबा विचों नबी अलैहिस्सलातु वस्सलाम दे 1400 परवाने जिन्हां ने नबी पाक दे हाथ ते हाथ रख के बैत की, इन्हां दा मुकाम सब तो ज्यादा है। और फिर इन्हां दे विचों मेरे तुहाडे प्यारे नबी अलैहिस्सलाम ते सूरत अल हदीद ते अल्लाह ताला कुरान नाज़िल करके कह रहे ने, फरमाया ला यस्तवी मिनकुम मन अनफक मिन कबलिल फतह व कातला, फरमाया जिन्ना फतह मक्का तो पहला ईमान लियांदा है बाद विच आउण वाले यानी बाद वाले सहाबा उन्हां दे ईमान दे बराबर नहीं हो सकते। जेड़े फतह मक्का तो पहला मुसलमान होए ने उन्हां दा मुकाम बाकी सहाबा तो ज्यादा है। और इस तो पीछे जरा चले आओ ना, मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम दे ओ सहाबा मेरे नबी अलैहिस्सलातु वस्सलाम दे सहाबा नाल इन्नी मोहब्बत ते प्यार क्यों करना है। मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया है हदीस पाक सही सनद नाल, नबी अलैहिस्सलातु वस्सलाम फरमाते ने मेरे सहाबा दा मुकाम ते शान है, फरमाया ला यमस्सन नारो मन रानी और रा मन रानी, ला यमस्सन नारो, लोगों जिन्हें मेरे रुखे अनवर नु वेख लिया है, जिन्हें मेरे चेहरा मुबारक नु वेख लिया है, जिन्हें मेरे मुबारक चेहरे दा दीदार कर लिया है, मेरे आका फरमाते ने ला यमस्सन नारो, ला यमस्सन नारो ला यमस्सन नारो मन रानी और रा मन रानी, जिन्हें मैनू वेख्या अल्लाह ने ओदे ते जहन्नम दी अग नूं हराम कर दिता।
حالت ایمان وچ اے کوئی چھوٹا جہا مقام ہے. رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہہ رہے ہیں, جامع ترمذی دے اندر حدیث پاک موجود ہے, میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے, فرمایا لا یمس النار, اس بندے نو اگ چھو ہی نہیں سکدی, جہنم دی اگ دے قریب ہی نہیں آ سکدی, جہنم دی اگ نو لگ ہی نہیں سکدی. آپ ہی آندے ہو نا, عام شعراں چ لوگ پڑھتے ہیں کہ محمد کے غلاموں کا کفن میلا نہیں ہوتا, جو پیغمبر دے غلام ہون ان کا کفن میلا نہیں ہوتا, تو جو پیغمبر کے اصحاب ہوں جنہوں نے حالت ایمان میں رسول اللہ کو دیکھا ہو, میرے آقا علیہ السلام فرماتے ہیں لا یمس النار, کدی بھی انہوں اگ نہیں چھوے گی. من رآنی, جنہیں حالت ایمان چ مینوں ویکھ لیا ہے. تے اگلی ڈگری ویکھو, صحابہ دا مقام ویکھو, صحابہ دی عظمت ویکھو, صحابہ دی رفت ویکھو, صحابہ دی صحابہ دا تقدس ویکھو, صحابہ دی بلندی ویکھو. اللہ فرماتے ہیں انبیاء نبی علیہ السلام نے کہا ہے اور رآ من رآنی, تے جنہاں نے انہاں نو ویکھیا جنہاں مینوں ویکھیا, جہنم دی اگ انہاں نو بھی نہیں چھوے گی. یہ تو مراد نبی پاک دے صحابہ نے, یعنی تابعین جنہ حالت ایمان چ صحابہ نال ملاقاتاں کیتیاں نے. جامع ترمذی دی حدیث پاک ہے, میرے آقا علیہ الصلوۃ والسلام دے نال صحابہ دا کیویں کیویں دا محبت دا انداز ہے نا. یہ تے پیارے آقا علیہ الصلوۃ والسلام دے بعض اندر ہے جی نبی پاک دے جان تو بعد ایویں 3-4 لوگ جڑے نے وہ مسلمان رہ گئے سن, باقی سارے ایمان تو پھر گئے سن. کہو استغفر اللہ. اے دے اندر صرف صحابہ دی توہین نہیں, یہ اندر رسول اللہ دی بھی توہین ہے کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی تربیت اتنی کمزور سی کہ رسول اللہ دے جان تو بعد ایمان تے کوئی نہیں رہا, سارے دے سارے پھر گئے. 3-4 بس کامیاب ہوئے. اگر کوئی استاد کوئی پروفیسر کسی یونیورسٹی دے اندر طلباء نو پڑھاندا ہے اور انہاں دی تعداد 100 ہوندی ہے تے سال بعد امتحان لیا جاندا ہے, تے امتحان چ رزلٹ یہ آندا ہے کہ پروفیسر صاحب پورا سال پڑھاندے رہے نے تے رزلٹ آیا ہے سارے ہی فیل ہو گئے نے, صرف 2 یا 3 پاس ہوئے. ایمانداری نال دسو کوئی یونیورسٹی دا وائس چانسلر یا چانسلر یا ہیڈ ماسٹر یا کوئی بڑا عہدے تو ڈگری رکھن والا یا کوئی عہدہ سربراہ یا مالک کسی صورت دے اندر بھی ایسے پروفیسر نو قابل سمجھے گا؟ نہیں سمجھے گا. تے ایک سال اگر کوئی 100 طالب علماں نو پڑھاندا ہے وہ پاس نہیں ہوندے, چند پاس ہوندے نے, لوگ اس استاد نو ناکام سمجھدے نے. تے میرے رسول نے تے 23 سال دا عرصہ صحابہ دی تربیت کیتی ہے. ظالماں تینوں حیا نہیں ہوندی یہ گل آندے کہ نبی پاک دے چند صحابہ ایمان تے رہ گئے, باقی سارے دے سارے پھر گئے. استغفر اللہ, الیاذ باللہ, اللہ دی پناہ. اور سن لیجئے میرے آقا علیہ الصلوۃ والسلام دا ایک صحابی جنت دے اعلی مقام تے وے. ہاں انہاں دے درجیاں وچ فرق ضرور ہے, وہ پیارے نبی علیہ السلام نے بھی دسیا ہے, رب دا قرآن بھی دس رہا ہے. آئیے غور فرمانا, میرے تواڈے محبوب نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ علیہ الصلوۃ والسلام دے صحابہ دے بارے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے اپنے صحابہ دی عظمت نو کیویں بیان کیتا ہے. آپ علیہ الصلوۃ والسلام فرماتے نے, یہ بھی حدیث جامع ترمذی اندر موجود ہے, میرے آقا علیہ السلام فرماتے نے اللہ اللہ فی اصحابی, اللہ اللہ فی اصحابی. فرمایا لا تتخذوا غرضا فمن احبهم فبحبی احبهم ومن ابغضهم فببغضی ابغضهم. فرمایا خبردار خبردار میرے صحابہ دے بارے بولن لگیا اپنی زباناں نو کنٹرول چ رکھیا جے. فرمایا میرے صحابہ دا بڑا مقام ہے, انہاں دے بارے کوئی مندا جملہ نہ بولیا جے. فرمایا جیڑا انہاں نال محبت کردا ہے فبحبی احبهم, فرمایا او میری محبت دی وجہ تو صحابہ نال محبت کردا ہے. جیڑا صحابہ نال پیار کردا ہے رسول دی محبت دی وجہ تو پیار کردا ہے. جو صحابہ نال عقیدت رکھدا ہے پیغمبر دی عقیدت دی وجہ تو عقیدت رکھدا ہے. جو صحابہ دے نال محبت دا اظہار کردا ہے رسول اللہ دے نال محبت دی وجہ تو محبت دا اظہار کردا ہے. فرمایا جو صحابہ نال بغض رکھدا ہے, اللہ دے نبی کہہ رہے ہیں جنہاں دے بارے میرا تہاڈا تے ہر مسلمان دا ایمان ہے, جہان غلط ہو سکدا ہے مصطفیٰ دا فرمان غلط نہیں ہو سکدا. جہان چ غلطی ہو سکتی ہے, مصطفیٰ دے فرمان چ غلطی نہیں ہو سکتی. میرے آقا علیہ السلام فرماتے ہیں جیڑا صحابہ نال بغض رکھدا ہے او میرے بغض دی وجہ تو صحابہ نال بغض رکھدا ہے. ہن فیصلہ بالکل واضح وے,
کوئی گل لکی چھپی نہیں، حدیث رسول اللہ دی سامنے آ گئی تے اس دے باوجود جیڑا کسے ایک صحابی نال بغض رکھے انہاں انج کیتا انہاں اونج کیتا، جیڑا انہاں دیاں غلطیاں کڈ کے پیش کرے یاد رکھیا جے او نبی پاک نال حقیقت چ بغض رکھدا ہے، صرف صحابہ نال بغض نہیں رکھدا، کیونکہ انہوں ہور تے کوئی لبا نہیں، رسول اللہ دے صحابہ تے اعتراض کرن ٹر پیا ہے۔ اور آئیے غور کرنا، بعض علماء نے دے متعلق بڑی بہترین مثال پہ بیان کیتی ہے کہ جیڑا بندہ صحابہ نال محبت کردا ہے او دی مثال تے جیڑا صحابہ نال بغض رکھدا ہے او دی مثال ایویں ہی ہے کہ جویں ایک شہد دی مکھی ہے تے ایک گندی مکھی ہے، جیڑی گند تے بیندی ہے انسان دے جسم تے آ کے مکھی بیندی ہے، چلدی جاندی ہے چلدی جاندی ہے، جس جگہ تے او دے جسم تے زخم ہوئے گا، پیپ ہوئے گی، گندگی ہوئے گی، اس جگہ تے جا کے او گندی مکھی رک جائے گی، تے دوجے پاسے شہد دی مکھی ہے جیڑی چلدی پھردی اڑدی نسدی بجدی ہے، پھلاں تے بیندی ہے، سبزے تے بیندی ہے، پہاڑاں ول جاندی ہے، فصلات ول جاندی ہے، انہاں دا رس چوس کے تے مومن مسلمان واسطے شہد تیار کر دی ہے۔ ایویں چنگی مکھی تے جویں مندی مکھی ہے، ایویں صحابہ دا دشمن تے صحابہ نال محبت کرنے والے دا فرق ہے۔ جیڑا صحابہ دا دشمن ہے او طریقاں چوں لبے گا، صحابہ دے نقص لبے گا، صحابہ دے عیب لبے گا، صحابہ دیاں کمزوریاں پیش کرے گا، جو انہاں دی اچھائی ہوئے گی وہ لوکاں دے سامنے بیان نہیں کرے گا، تے جیڑا مومن ہے او قرآن دے ورکیاں چوں شہد دی مکھی وانگو صحابہ دا مقام بیان کرے گا۔ صحابہ دے دشمن دا تے صحابہ نال پیار کرنے والے دا۔ اور آئیے ذرا غور کرنا، میرے آقا علیہ الصلوۃ والسلام دی حدیث پاک ہے صحیح البخاری دے اندر ہے، آپ علیہ السلام نے فرمایا خیر القرون کرنی ثم الذین یلونہم ثم الذین یلونہم۔ آپ علیہ السلام فرماتے ہیں لوگوں سب تو چنگا زمانہ، سب تو چنگا دور میں رسول دا دور ہے، تے میرے زمانے تو بعد سب تو چنگا زمانہ میرے صحابہ دا زمانہ ہے، پھر انہاں تو بعد انہاں دے منن والیاں دا زمانہ ہے، تے جیڑا اینے چنگیاں نو برا آکھے او دے برے ہون چ شک کوئی نہیں، جیڑا اینے چنگیاں دے ایمان تے شک کرے او دے بے ایمان ہون چ شک کوئی نہیں۔ اور آئیے ذرا غور کرنا، تاں ہی کوئی اہل دل اپنے انداز دے نال کہہ گیا نا او ٹھڈوں بھکے تے پیروں ننگے۔ نبی دے صحابہ کون نے، کنا حالات دے اندر انہاں پیغمبر دا ساتھ دیتا ہے، ٹھڈوں بھکے تے پیروں ننگے تے تن دوالے لیراں اور نال نبی دے دوڑ دے جمل تے کارن جنگ شریراں او بھوک لگے تے پتر درختاں توڑ شتاں بھی کھان دے جس دم سونے دا چہرہ ویندے تے فاقے یاد نہ رہندے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام دے صحابہ کون نے، انہاں دا مقام اللہ نے کنا کو بنایا ہے۔ میرے تواڈے محبوب نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم دا ایک صحابی ہے تے آپ علیہ الصلوۃ والسلام دا صحابی جڑا ہے اس صحیح البخاری اندر حدیث پاک موجود ہے، اینو کافراں نے پھڑ لیا تے پھڑ کے انج جناب مارن واسطے جان نو ختم کرن واسطے تیار نے، تے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے اس یار دے پیراں اندر میخاں گڑ دتیاں گئیاں نے، سولی تے چاڑن دا انتظام کر لیا گیا وے۔ ظاہر بات ہے جدوں انسان دے وچ جان باقی ہوندی ہے تکلیف تے ہر انسان نوں ہوندی ہے، لیکن صحابہ دی محبت دا ایک انداز ہی وکرا ہے نا۔ میرے تواڈے محبوب نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ الصلوۃ والسلام دا پروانہ جڑا ہے انہاں ظالماں دے ظلم دا شکار ہے، انہاں جابراں دے جبر دا اس جناب شکار ہے، تے صحابی اس پریشانی دے عالم دے اندر انہاں کافراں نے ایک گل آکھی نبی پاک دے پروانے نو، آندے نے اے نبی پاک دے صحابی نو آندے نے جے اج ایک گل ساڈی من لینا، اپنی زبانوں ایک جملہ کہہ دیویں تے اسی تینوں آزاد کر دیاں گے، تیری جان بخشی ہو جائے گی، تینوں ماریا نہیں جائے گا، تیرے پیراں چوں میخاں جڑیاں نے کڈ لیاں جان گیاں۔ اہو کی گل ہے، آندے نے گل اے وے ایک واری یہ گل کہہ دے کاش ایک جگہ تے میں کھڑا واں اج میری جگہ تے محمد کھڑا ہوئے نا، صرف اینے ہی جملے کہہ دینا۔ حالانکہ اگر صحابی اتوں اتوں کہہ بھی دیندے لیکن انہاں دے ایمان 'چ فرق نہیں سی ہونا، کیونکہ دلاں دے بھید تے اللہ جاندا سی، انہاں اپنے ظلم دی وجہ تو کہنا سی، لیکن کمال محبت ہے میرے نبی دے صحابہ دی، او تکیہ کرن والے گروہ نو میرا پیغام ہے اے
ویخ میرے نبی دا صحابی ایتھے تقیہ کر سکتا ہے لیکن نہیں کیتا. صحابی کی آندے نے اللہ دی قسم ہے میرے جسم چ کدی 1000 جان ہوئے نا تے کلی کلی کر کے نکل جائے میں او جانا کڈوانیاں گوارا کر لانگا لیکن میں او دے بدلے چ اے بھی گوارا نہیں کرتا کہ میرے محمد دے پیر وچ کنڈا بھی چب جائے. اینی محبت رسول اللہ نال کون کائنات دے اندر پیش کر سکتا ہے؟ میں کہاں گا کہ آسمان نے انبیاء تو بعد میرے نبی دے صحابہ تو بہتر لوگ اللہ دی زمین تے ویکھے ہی کوئی نہیں. اور آئیے ذرا غور کرنا میرے تواڈے پیارے نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم دی فرما برداری تے محبت دا انداز ہے. میرے آقا علیہ الصلوۃ والسلام دے نال محبت دی کیفیت ہے کہ آقا علیہ الصلوۃ والسلام نے مدینہ طیبہ دے اندر موجود نے تے آپ نے فجر دی نماز پڑھائی ہے تے فجر دی نماز پڑھا کے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے اعلان کی کیتا ہے. آپ علیہ الصلوۃ والسلام کہندے نے سیرت ابن ہشام دے اندر بات موجود ہے آپ نے نماز پڑھائی ہے ظاہر ہے صحابہ کرام سارے دے سارے آپ دے منن والے مدینہ الرسول مسجد نبوی اندر جمع ہوندے بلا کون بندہ سی جو صاحب ایمان بھی ہوئے تے رسول اللہ دے پیچھے نماز نہ پڑھے؟ ہر کسی دی خواہش سی صحابہ سارے دے سارے آئے ہوندے تے نبی پاک نے اس دن سلام پھیریا ہے صحابہ نماز پڑھ کے گھراں نوں جان لگے اللہ دے نبی کھڑے ہو جاندے نے آپ فرماندے نے میرے صحابہ رک جاؤ. صحابہ سارے دے سارے رک گئے. میرے آقا علیہ الصلوۃ والسلام نے پتہ کی فرمایا ہے آپ فرماندے نے میرے صحابہ کافراں نے مدینے تے چڑھائی کر دیتی ہے کافر مدینے اندر آ کے مسلماناں نوں مٹانا چاہتے ہیں تے میرے صحابہ اللہ والوں مینوں آرڈر تے حکم آ گیا ہے کہ اے نبی جی اپنے یاراں نوں نال لے کے انہاں کافراں دے مقابلے لئی برسرے پکار ہو جاؤ. تے میرے صحابہ تانوں اللہ پہ بلاندے نے ہن گھر جان دے ٹائم نہیں رہے بلکہ کافر دے نال لڑن دا موقع آ گیا ہے. تے تری سیرت دے اندر بات لکھی ہے کہ اللہ ذوالجلال دی قسم ہے جدوں نبی پاک نے گل آکھی ہے سارے دے سارے صحابہ انہاں اپنے گھر جانا گوارا نہیں کیتا بلکہ اتوں ہی نبی پاک نال چلن واسطے تیار ہو گئے نے. میرے آقا علیہ الصلوۃ والسلام دے ساتھی یہ نہیں آخیا سی پوچھ آئیے نبی پاک جی اسی صحابہ کرام نے نہیں کیا کہ ساڈا مال ہے دولت ہے بیوی نے بچے نے انہاں دا کچھ خیال کر لئیے نا جدوں نبی پاک نے گل کہی ہے سارے لڑن واسطے تیار ہو گئے نے. تے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے انہاں چ 3 صحابہ ایسے نوجوان نے جنہاں دا باپ جیڑا ہے او جناب اکھاں تو انہاں دا باپ جیڑا ہے اللہ دی ایک لت کٹی ہوئی ہے تے اے تینے ہی صحابی جڑے نے چھوٹی عمر دے نے ذرا اے بھی نبی پاک دے نال تشریف لے جا لگے نے تے جاندیاں جڑے ویلے نکلن لگے نے پہلا اپنے باپ ول دوڑے نے آندے نے ابا جی انج نبی پاک نے حکم دیتا ہے کہ کافراں دے نال لڑنا ہے تے باپ لت تو لنگڑا ہے تے باپ کی آندا پتر میرے کول کی لین آئے ہو؟ جدوں نبی پاک دا حکم آ گیا تے جلدی کرو پھر دیر نہ کرو. اے بیٹے اگوں کہن لگے اے ابا جی تہاڈی لت کٹی ہوئی ہے ساڈا دل کردا ہے ایک بھرا جڑا تہاڈے کول رہے جڑا تہاڈی خدمت کرے گا 2 میدان جہاد جا کے جہاد کران گے 2 جا کے کافراں دا مقابلہ کران گے نبی پاک دے زیر سایہ جہاد کران گے. جڑے ویلے گل آکھی ہے تے اس باپ بڈھے دیاں اکھاں چوں آنسو آ گئے. باپ اگوں پتہ ہے کی آندا ہے آندا او پترو جلدی کرو جدوں نبی پاک دا حکم آ گیا دیر نہ کریا جے میں کل قیامت نوں رب کولوں اے نہیں سننا چاہندا کہ اے نبی دیا یارا جدوں میرے نبی نے جہاد دا اعلان کیتا سی تو دونوں تے جہاد تے بھیج دیتا سی تے ایک نوں اپنی خدمت لئی رکھ لیا سی لہذا میں تیناں نوں ہی کہاں گا جاؤ اللہ دی راہ وچ لڑدے ہوئے شہید ہو جاؤ. اے نہیں میرے نبی دے صحابہ تو تے صحابہ نو جاندا ہی نہیں تو تے صحابہ نو پہچاندا ہی نہیں. بعد دے اندر صحابی جیڑا ہے جناب نے سوچیا کہ میرے تینوں ہی بیٹے تے چلے گئے تے آپ ہی بھی میدان جہاد ول ٹر پیا ہے. لوگاں نے کیا جوانا وہ بڈھے نو اس بڈھڑے باپ نو کہن لگے کہ اے صحابی نو کہن لگے تو لتوں تے لنگڑا ہے تیری لت کٹی ہوئی ہے شرعی عذر موجود ہے تو جہاد واسطے نہ جا بلکہ اپنے گھر رہ. جدوں اینی گل کہی ہے تے اے صحابی رسول پتہ کی آندا ہے میرا دل کردا ہے کہ ایسا نہ ہوے میرے پتر میرے نالوں چھوٹے نے تے میرے نالوں پہلا رب دی جنت دے وارث بن جان میں پیچھے رہ جاواں. ایسے صحابہ دا جذبہ سی رسول اللہ دا ساتھ دین دا. اور آئیے ذرا غور کرنا اسی طرح نبی علیہ الصلوۃ والسلام دے صحابی نے جنہاں دا نام حضرت نظر رضی اللہ تعالی عنہ ہوے اے حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ دے چچا جان لگدے نے تے اے جناب نظر رضی اللہ تعالی عنہ میرے آقا علیہ
الصلوۃ والسلام نے اعلان کیتا ہے جدوں میدان جہاد دے اندر غزوہ احد دے موقع تے کافراں دا نبی پاک دے خیمے ول جان دا ارادہ ہے، وہ چاہندے نے کہ مسلماناں دیاں صفاں نو چیر کے کسے طریقے خیمے تے جا کے رسول اللہ نو زخمی کریے، نبی پاک تے حملہ کریے تے حضرت نظر رضی اللہ تعالی عنہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے ایک صحابی حضرت یزید بن سکن بھی نے تے اے حضرت نظر بھی نے رضی اللہ تعالی عنہ تے حضرت نظر جڑے نے اکھوں نبینے نے تے اے نبینا بندہ سوٹی لے کے میدان جہاد ول جا رہا ہے۔ حضرت انس بن مالک دے چچا جان نے رستے چ روکن والیا روکیا کہ تو تے نبینا بندہ ہے، تینوں نظر کچھ نہیں ہوندا، لڑے گا کنج؟ تے صحابی دے جذبات کی نے آندا ہے مینوں نظر تے کچھ نہیں ہوندا، جتھے نبی پاک کھلوتے ہون گے میں آپ دے اگے کھلو جاں گا، جیڑا تیر آئے گا اور نظر دے سینے تے لگے گا رسول اللہ نو تکلیف نہ پہنچے۔ اور اسی طرح میرے آقا علیہ الصلوۃ والسلام دے کوئی ایک صحابی دی مثال ایسی تے نہیں نا، نبی پاک دے صحابی نے اور پیارے نبی علیہ الصلوۃ والسلام دے اس صحابی دا دیکھو نا کیسا جذبہ ہے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام دا پیارا صحابی حضرت یزید بن سکن بڑے دبلے پتلے تے بڑے کمزور جے آدمی نے، میرے آقا علیہ السلام فرماندے نے کیڑا جوان ہے جڑا میرے خیمے تے کھڑیا ہو کے میرا پہرا دینا چاہے گا؟ میرے آقا علیہ السلام نے انی گل جے منہ چوں الفاظ بولے نے جلدی نال جناب یزید بن سکن رضی اللہ تعالیٰ عنہ کھڑے ہو گئے، اللہ دے نبی جی میں پہرا دیاں گا اپنے مرشد اپنے محبوب دے دروازے تے۔ جدوں انی گل نبی پاک علیہ الصلوۃ والسلام نے آکھی ہے، نبی پاک نو صحابی نے آکھی ہے نا، تے اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام نے پتہ کیا گیا ہے، آپ فرماندے نے صحابی تو بہ جا، کیوں یہ گل کہی ہے کہ صحابی بڑا کمزور جہا دبلا پتلا جہا، تے میرے آقا علیہ السلام فرماندے نے صحابی تو بہ جا، تے صحابی پتہ کی الفاظ بولدا ہے، آندا ہے اللہ دے نبی جی میرا جسم کمزور وے کے مینوں کہہ رہے ہو بہ جا، مینوں اس ذات دی قسم ہے جدے قبضہ قدرت وچ میری جان ہے، جب تک یزید بن سکن دے سانس چلدے ہون گے اللہ دے نبی جی میں اپنے جیندے جی تواڈا دروازہ چھڈ کے پیچھے نہیں ہٹاں گا۔ میرے آقا علیہ السلام نو صحابی کہندے نے اللہ دے نبی جی تسی میرے کمزور جسم ول نہ ویکھو، میرے دل دی محبت ول تے غور کرو نا۔ آپ مسکرا کے فرماندے نے اچھا اینو اجازت دے دیو۔ اے صحابی جڑا یزید بن سکن میرے آقا علیہ الصلوۃ والسلام دے دروازے تے کھڑا ہو جاندا ہے، صحابہ آندے نے اساں اے منظر ویکھیا ہے کہ صحابی دے جسم تے 72 تیراں دے زخم لگے نے، کنے 72 تیراں دے زخم لگے نے، خون رس رہا جسم چوں، تے صحابی رسول ہیں زمین تے گر جاندے نے، تے صحابہ نے انہوں اٹھایا تے اٹھا کے زخمیاں دے خیمیاں وچ پہنچا لگے نے، تے حضرت یزید بن سکن دیاں ساواں باقی نے، تے اکھ کھل گئی ہوش آ گیا، آندے نے یار مینوں کدھر لے کے جا رہے ہو؟ آندے نے زخمیاں دے خیمیاں چ لے کے جا رہے ہاں، تے حضرت یزید بن سکن آندے نے پتہ کی ہے یار انج کرو مینوں زخمیاں ول نہ لے کے جاؤ، مینوں نبی دے دروازے تے کھڑکڑا کر دے، میں خیمے دے اس طرح جڑا جناب لکڑی بانس لگے ہے اس لکڑی دے نال ٹیک لا کے کھڑا ہو جاواں گا، میرے اجے سا باقی نے، میں اپنے نبی نال وعدہ کیتا سی جب تک یزید دے جسم وچ سا باقی ہون گے یزید بن سکن تہاڈا دروازہ نہیں چھوڑے گا۔ میرے تہاڈے محبوب نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم دے اس پروانے دے اسرار تے انہاں دا انکار غالب آ جاندا ہے، انہاں دا انکار ہے کہ میں خیمے وچ نہیں جانا چاہندا۔ صحابہ نے نبی پاک دے دروازے تے لے آ کے اس خیمے دے نال ٹیک لگوائی ہے تے پھر دوبارہ تیر مارن والیاں کافراں نے مارے نے، حتیٰ کہ صحابہ آندے نے نبی علیہ السلام دے صحابی دے جسم تے 93 زخم آ گئے نے تے جان نکل دے قریب ہے، صحابی دی چیخ نکل گئی ہے، نبی پاک جلدی نال تشریف لے اوندے نے، صحابہ میدان کارزار وچ پہ لڑدے نے، نبی پاک دا سر اپنی گود وچ رکھ لیندے نے تے نبی علیہ الصلوۃ والسلام اس طرح کر کے اکھاں بند کرن لگے صحابی دیاں، کیونکہ زخماں دی حالت دے اندر انسان اکھ کھولے نا تے انہوں زیادہ تکلیف ہوندی ہے، نبی پاک انج اکھاں بند کردے نے تے حضرت یزید بن سکن دے الفاظ نکلدے نے، اے محبوب جی جاندی واری مینوں اپنے چہرے دے دیدار تو محروم نہ کرو، میریاں اکھاں کھلیاں ہی رہن دیو۔ نبی پاک نے اکھاں کھلیاں ہی رہن دتیاں، آخری واری نبی پاک دا دیدار کردیاں کردیاں یزید بن سکن اللہ دے دربار چ پیش ہو جاندے نے، اے نہیں نبی دے صحابہ تو تے نبی دے صحابہ دا چہرہ ہی اصل پیش نہیں کیتا، تو تے انہاں دیاں دشمنیاں سنا کے 2-2 4-4 لاکھ روپیہ لے کے مجلساں سنا دتیاں، رب دا قرآن لوگاں دے سامنے پیش نہ کیتا، پیغمبر دیاں حدیث لوگاں دے سامنے پیش نہ کیتیاں،
میرے تواڈے محبوب نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ علیہ الصلوۃ والسلام دے صحابہ دا انداز اس طرح دا ہے منہم من قضا نحبہ ومنہم من ينتظر اللہ کہندے نے کچھ تے او نے جڑے اپنی منزل نو پہنچ گئے نے ومنہم من ينتظر تے کچھ او نے جڑے اللہ دے حکم دے انتظار دے اندر نے اے انہاں دا انداز سی اور میرے آقا علیہ الصلوۃ والسلام نے تے 1400 تے دیگر صحابہ دی گل سی او جڑے 313 اسلام دے آغاز دے اندر بدر والیاں میرے نبی دا ساتھ دیتا ہے بدر والے میدان بدر تو واپس ہون لگے نے تے میرے آقا دی حدیث صحیح سند دے نال میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماتے نے آپ علیہ السلام فرماتے نے اے اہل بدر راضی ہو جاؤ اللہ تواڈے تے خوش ہو گئے تے کنے کو خوش ہوئے نے کنے کو راضی ہوئے نے اللہ پاک اہل بدر تے کوئی تھوڑا جہا مقام ہے تم کہتے ہو 2-3 ایمان پہ رہ گئے اے بوتھی تے مسراں دی دال حیا نہیں ہوندی نبی پاک علیہ الصلوۃ والسلام دے 313 تھے جب 1400 تھے جب لاکھوں کی تعداد تک پہنچ چکے تھے قرآن کہتا ہے اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس يدخلون فی دین اللہ افواجا پیغمبر ہم نے آپ کے اصحاب جو لوگ آپ کی فوج میں داخل کیے ان کی تعداد 2-4 نہیں افواجا بڑا عام لفظ ہے جو اردو میں بھی بولا جاتا ہے فوج کی جمع افواج ہوتا ہے پیغمبر علیہ السلام کو رب کہہ رہے ہیں میرے نبی ہم نے آپ کو جو ساتھ دیے وہ فوج در فوج تھے وہ گروہ در گروہ تھے ان کی تعداد ہزاروں میں نہیں بلکہ ان کی تعداد فوجوں میں پہنچ چکی تھی تم کہتے ہو چند مومن تھے اور سن لو میرے نبی علیہ السلام نے فرمایا حدیث صحیح سند دے نال میرے آقا علیہ السلام فرماتے نے اہل بدر جدو واپس آ رہے ہیں میدان جہاد چوں میرے آقا فرماتے نے اے بدر والےو اللہ نے آسماناں تو سارے پردے پیشان کر کے او محبت دا انداز ہے نا حالا رب نو ویکھن چ کوئی کمی ہوندی ساری دنیا اللہ دے سامنے انجے جویں کوئی بندہ اتھیلی تے دانا رکھ کے دی کفیت نو جاندا ہے ایویں اللہ عرش عظیم تے ہو کے ساری کائنات دے ذرے ذرے تو واقف نے او دی جناب علم اتنا ہے او دیاں طاقتاں اتنیاں نے تے میرے نبی علیہ السلام دے نا 313 اہل بدر دے نال میرے آقا علیہ الصلوۃ والسلام دے پروانیاں دے نال اللہ نے کیویں پیار کیتا ہے میرے نبی فرماندے نے جنہاں دے متعلق میرا تہاڈا ایمان ہے جہان غلط ہو سکدا ہے مصطفیٰ دا فرمان غلط بولیا جے نہیں ہو سکتا جہان چ غلطی ہو سکتی ہے مصطفیٰ دے فرمان چ غلطی نہیں ہو سکتی میرے آقا علیہ السلام فرماتے ہیں میرے صحابہ اللہ نے اہل بدر نو سارے پردے پیچھا کر کے ویکھیا ہے تے رحمت دی نظر ویکھیا ہے تے اللہ پتہ کی بیان نے کہ میرے نبی اپنے صحابہ نو کہہ دیو اے جڑے بدر والے 313 نے انہاں نو میرے والو اعلان کر کے کہہ دیو کہ جاؤ نبی دیو یارو تساں اللہ نو اتنا خوش کیتا ہے میرے اللہ فرماندے نے اج تو بعد تسی قیامت تک کوئی عمل بھی نہ کرو رب نے جنت تواڈے نام لکھ دیتی ہے اے نبی پاک دے صحابہ نال اللہ کی محبت کا انداز ہے تم بکواس کرتے ہو کہ نہیں مومن نہیں تھے ایمان سے پھر گئے اگر صحابہ ایمان سے پھر گئے پھر ایمان پہ راہ کون پھر ایمان کس کے پاس ہے پھر قرآن کس کے پاس ہے اور یاد رکھیے صحابہ کا دشمن رسول اللہ کے صحابہ پر اسی لیے اعتراض کرتا ہے اس وجہ سے پیغمبر کے صاحب کو برا کہتا ہے کہ اگر صحابہ نو مشکوک کر دیتا جائے گا تو سارے دا سارا دین ہی مشکوک ہو جائے گا کیونکہ دین نبی پاک تو بعد سب تو پہلا سنن والے سب تو پہلا یاد کرنے والے سب تو پہلا دین نو لکھن والے سب تو پہلے قرآن دے حافظ سب تو پہلا پیغمبر دی حدیث دے حافظ او کون نے میرے نبی دے صحابہ نے میرے نبی دے یار نے تے اگر صحابہ دے ایمان تے شک کیتا جائے تے پھر انج سمجھو کہ اسلام تے شک ہے جڑے دین حاصل کرنے والے سن نبی پاک کو سنن والے سن او سچے نہیں رہے تے پھر اسلام بھی سچا رہ سکتا قرآن سچا ہو سکتا پھر حدیث سچی ہو سکتی نہیں اگر ان پہ اعتراض یہ کفر کی ایک چال ہے یہود و نصارہ کی ایک چال ہے کہ نبی پاک کے صحابہ پر اعتراض کرواؤ اور انہی میں سے گروہ پیدا کر کے صحابہ کی سیرتوں کو ان کی زندگیوں کو ان کی شخصیات پر اعتراض کر کر کے لوگوں کے دلوں میں ذہنوں میں شک و شبہ پیدا کر دو لوگ دین سے اسلام سے خود بیزار ہو جائیں گے ویسے ہم ان سے قرآن تو نہیں چھین سکتے اس طرح کر کے صحابہ سے ان کو دور کرو سن لو جو نبی علیہ الصلوۃ والسلام نو منن والا ہے جو قرآن نو حق سمجھن والا ہے جو پیغمبر دے فرمان نو حق سمجھن والا ہے وہ کسے صورت
بھی صحابہ دے بارے اپنے ذہن میں برا خیال نہیں لیا سکتا جی تاریخ انج کہندی ہے فلاں نے اس طرح لکھے ہے 80% تاریخ لکھن والے جو روایات نے وہ ضعیف روایات نے اور تاریخ لکھن والے کثرت نال رافضی نے جنہاں صحابہ دی دشمنی اندر باتاں لکھیاں لیکن سن لیجئے تاریخ بعد میں ہے لوگوں کے تبصرے بعد میں ہے لوگوں کی سوچیں بعد میں ہے سب سے پہلے تو رب کا قرآن ہے محمد کا فرمان ہے جب قرآن ان کو سچا کہتا ہے جب پیغمبر کا فرمان ان کو سچا کہتا ہے ہم صحابہ کے ایمان پہ شک کرنے والے کو بولیے مومن سمجھ سکتے نہیں سمجھ سکتے صحابہ کل بھی جنت کے وارث تھے صحابہ آج بھی جنت کے وارث ہیں لے شوق سے نام صحابہ کا لے شوق سے نام صحابہ کا لے شوق سے نام صحابہ کا کر چرچا عام صحابہ کا اگر طلب ہے تجھ کو جنت کی تو بلّہ تھام صحابہ کا صحابہ وہ ہیں جو رسول اللہ کے حقیقی غلام ہیں صحابہ وہ ہیں جو دین کے اصلی پہرے دار ہیں جب پہرے دار پہرے پہ آتا ہے تو چور بھونکتے ہیں ڈکیت بھونکتے ہیں کتے بھونکتے ہیں کن پر پہرے داروں پر یہ تو ان کا حق ہے بھونکنا لیکن پہرے دار عوام کے لیے حفاظت والا ہوتا ہے محافظ ہوتا ہے اسی طرح پیغمبر کے صحابہ نبی کے دین کے پہرے دار تھے پیغمبر کی حدیث کے پہرے دار تھے رب کے قرآن کے پہرے دار تھے انہوں نے یہ پہرے داری اپنے خون سے کی اپنی جانوں سے کی اپنے مالوں سے کی اپنے بچوں کو ذبح کروا کے کی اور وہ پہرے داری کرتے کرتے دنیا سے چلے گئے ہمارا ایمان ہے کل قیامت والے دن جب پیغمبر جنت کا دروازہ کھلوائیں گے سب سے پہلے جو اس جنت کے دروازے پر میرے نبی کے ساتھ ہوں گے وہ پیغمبر کے صحابہ ہوں گے انشاءاللہ اللہ مینوں تانوں زندہ رکھے اسلام تے موت آئی اسلام تے وآخر